بسم اللہ الرحمن الرحیم۔ ساجد وفا آرٹ دی طرفوں عوامی شاعر اک بہت ہی اصلاحی نظم لے کے خاص طور تے بیبیاں، بھیناں، ماواں واسطے ہے، تے اگر اوہ عمل کر لین تاں اوہناں دا اپنا فائدہ ہی ہے۔ تے عرض کر رہیا کہ منہ توں پلے لاہ کے بھائیو، منہ توں پلے لاہ کے بھائیو، پھردیاں وچ بازاراں ویکھو، او 100 دی ہون تے گل کی کرنی، ایتھے پھرن ہزاراں ویکھو۔ پٹ بربٹے، کر ہوٹھ گلابی، اکھ پا کجلے دیاں دھاراں ویکھو۔ پا کپڑے، مڑ وی پنڈا ننگا، اج کل دیاں فیشن ناراں ویکھو۔ عورت لکی شے بھائیو، ایہہ ٹر پئی ہار شنگاراں ویکھو۔ تلوار میان دا برقعہ پاندی، پر ایہہ ننگیاں تلواراں ویکھو۔ کونجاں دی تھاں مل لئی ایہناں، اوئے کونجاں ورگیاں ڈاراں ویکھو۔ کوئی پارک نہ خالی دسے، ٹرن بنھ کے ایہہ قطاراں ویکھو۔ ایہہ ساڈیاں ماواں بھیناں دھیاں نیں، دل ہویا اے بے قراراں ویکھو۔ چھیڑو خبرے کتھے سوں گئے، ایہہ شتر بے مہاراں ویکھو۔ اج دل دیاں اکھاں کھول کے تکو، ایہہ قیامت دیاں آثاراں ویکھو۔ اللہ نبی دے حکم نوں توڑا، سینے کڈھ کے ٹرن مٹیاراں ویکھو۔ رب غفور رحیم ہے بے شک، ایہہ رب دیاں انتظاراں ویکھو۔ ساجد مرن توں پہلے توبہ کر لو، نہیں تاں وجدیاں مڑ ماراں ویکھو۔